صرف پنجابی نہیں بلکہ گورے وی تشریف لے کے آئے۔ جی ہاں ناظرین، ایہناں نوں ملو، ایہہ ہن فرنکو، جو کہ اٹلی توں سپیشل نیزہ بازی چموسانہ دے وچ ویکھن آئے۔ السلام علیکم ناظرین، سناؤ کہ کیہڑے رنگاں چ؟ امید ہے تسی ترکڑے ہوسو کہ گزشتہ دناں جیسا کہ تہانوں معلوم ہے کہ چموسانہ دے وچ ہوئی آ ایہہ نیزہ بازی دی چیمپئن شپ، جو کہ کامیاب انعقاد کراؤنا تے انتظامیہ اور جیہڑے کرانے انہاں نوں مبارکباد پیش کردے ہاں۔ منڈی بہاؤالدین دے گاؤں چموسانہ دے وچ کرائی گئی ایہہ نیزہ بازی، جس دے وچ پاکستان دے ہر اک شہر توں آئے ہوئے نیزہ باز اور سوار، ہر پنجابی، ہر شعبے دے نال تعلق رکھن والے جناب چموسانہ دے وچ تشریف لائے۔ اس تشریف لیاؤنا توں نال نال جناب صرف پنجابی نہیں بلکہ گورے وی تشریف لے کے آئے۔ جی ہاں ناظرین، ایہناں نوں ملو، ایہہ ہن فرنکو، جو کہ اٹلی توں سپیشل نیزہ بازی چموسانہ دے وچ ویکھن آئے۔ فرنکو دے چہرے دے جذبات اور اوہدی خوشی ویکھ کے اعتزاز احسن گوندل صاحب وی جناب مسکرائے اور فرنکو کول ایہہ پچھیا کہ پنجاب دے لوک کیسے ہن؟ جناب فرنکو نے اک ایسی گل کیتی کہ پورے مجمع دے وچ کھڑے لوک حیران رہ گئے۔ اعتزاز احسن گوندل صاحب نال ہنسی مذاق کرنا توں بعد فرنکو نوں جناب اناؤنسر صاحب نے پھدا دتا ہے سپیکر، کوئی گل بات کرنا چاہو تاں کر سکدے ہو۔ 500, brucerò il passaporto perché sono uno di voi. Franco جناب اپنی اٹالین زبان دے وچ ایہہ کہیا کہ میرا تہاڈے نال، پنجاب دے لوکاں نال اتنا کو دل لگ گیا کہ میرا دل انج کردا پیا کہ میں اپنا پاسپورٹ پاڑ چھڈاں۔ فرنکو دی ایہہ دل بھری محبت ویکھ کے جناب سارے لوکاں نے مجمع دے وچ کھڑے ہو کے تاڑیاں ماری تے انہاں وی خوشی محسوس کیتی اپنی پنجابی ہونا دے ناطے۔ پاکستان زندہ باد، پنجابی کلچر زندہ باد۔